دیوار دے پیچھے دا نبی نو نہیں پتا۔ ایک دن صحابہ دے نال میرے نبی گزرے تے صحابہ نے پیاس لگی، پانی ختم ہو گیا حدیث پاک کے چاہتا، میرے نبی فرمایا علی جی یا رسول اللہ، فرمایا اس پہاڑ دے پیچھے ایک عورت اونٹ دے اتے دو پانی دے مشکیزیں رکھ کے لے کے جا رہی ہے، انہوں میرے کو لے آ۔ سچی دس جیڑے نبی نو پہاڑ دے پیچھے دا پتا ہے انہوں دیوار دے پیچھے دا نہیں پتا۔ بھئی حدیث نہ ہوئے میں ذمہ دار جنہوں پہاڑ دے پیچھے دا پتا ہے انہوں دیوار دے پیچھے دا نہیں پتا، ہو رہے کھڑی دیوار ہے تے جڑا نبی قیامت دی دیوار دے پچھلی گل سنا دے جڑا دس دے قیامت نو آ بھی ہونا تے آ بھی ہونا تے آ بھی ہونا، جنہوں قیامت دی دیوار دے پیچھے دا پتا ہے انہوں تیری دیوار دے پیچھے دا نہیں پتا۔ ایک کام تے محمد دے نوکر کر لیتے نے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا، کہندہ ہے کہ ولی سن انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد یا علی بن محمد بن علی رحمت اللہ علیہ، انہاں دا افریقہ ایک مرید کاروبار کرن گیا، فوت ہو گیا تے گھر والے خبر لے کے آئے تھے، عرض کی تھی مرشد نو حضور دعا کرو دی لاش واپس آ جائے۔ اللہ دے ولی نے انج کر کے اکھ بند کر کے مراقبہ کیتا، بے مرشد نو میری گل سمجھ نہیں آنی، میں لگا مرشد والے نال کرن۔ آج جڑے مرشداں والے ہوندے نے انہاں نوں پتہ جدوں بابیاں کول جائیے نا تے کوئی گل سمجھائیے، کوئی عرض کریے، کوئی اپنی یہ میری پریشانی تے بابیاں دی عادت ہوندی ہے اے انج کر دیں۔ اے بابے انج پتہ کیوں کر دیں؟ دسن لگا گل پر کسی نوں دسیا جنا۔ صوفیاء فرماندے نے کہ آ جڑا دل ہے نا، آ جڑا دل ہے اے اس جہان وچ رب نے کھڑکی کھولی ہے، ادھر ویکھنا ہوئے نا ادھر ویکھی دے۔ اس واسطے بابے اس طرح کر کے نا اس کھڑکی چو ادھر ویکھ دے۔ وہ حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ یا علی بن محمد بن علی میں نام سے پورا ریاض اس طرح کر کے نا اللہ دے ولی آنکھ بند کی تھی، مراقبہ کیتا، تھوڑی دیر بعد سر چکے فرماتے نے چلو جاؤ زندہ ہی آ جائے گا۔ تھوڑے دن گزرے تھے وہ مرید زندہ ہی آ گیا۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دے کہ گھر والے پکڑ کے انہوں مرشد کو لائے تھے، عرض کی تھی اساں سنیا مر گیا، تسا فرمایا زندہ ہے، زندہ ہی آجے گا، یہ واقعی آگئے تو توانوں کی میں پتہ لگیا۔ آپ نے فرمایا جدو مردے دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے رب دی پوری جنت چ جھاتی ماری، اے جنت میں نو کدھرے لبا ہی نہیں، تے میں آکھا جو زندہ ہی آ جائے گا۔ تے گھر والے کے اندر حضور ایک نگاہ دوزخ چ بھی مار لیندے خورے اتھا ہی لب جاتا، ہس کے فرماتے نے چلے ہو ولی دا مرید ہوئے دوزخ چ کیوں جا سکدا سے۔ نکے نکے کام تے میرے نبی دے نوکر کر لیندے نے، زمین دے فرش تے بہ کے خدا دی جنت وچ جھاتیاں مار لیندے۔ اجازت دیو تے اس اکھ دا ذکر حضرت پیر باہو کول پوچھ کے دیواں، تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، اے ہاتھ تے چکنا ہی نہیں، مت کدھرے کوئی شہید ہی نہ ہو جائے۔ آ جڑا لنگر پہلا کھوا لیندے نا بعد وچ مینوں بھگتنا پیندا ہے، تسی بولدے نہیں، اونچا بولو یار تسی بھی سارے سبحان اللہ۔ عارفان دے سلطان نے فرما دل دریا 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 دل دریا سمندر جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بلجے مہانے وہ 14 طبق دلے تے اندر لتر کبن
14 طبقے دلے دے اندر رب تنبو مانگن دانے جم جم جیوے تیرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھان جم جم جیوے زندہ باد زندہ باد جم جم جیوے مرشد باہو جڑا دل دی رمز پچھانے کدے یاد کرو گے کوئی آسی آیا سی انشاءاللہ سنگ رہیں گے بڑھ کے مست بلانگا آگے آسی تیرے سنگ رہیں گے ویسے اگے لوگ مردیاں دی قدر کر دے سن مر کے قدر کرونی پہندی سی شکر میرے رب دا لوگ زندیاں دی قدر ہی کرن لگ پہنے شکر ہے اللہ دا الحمدللہ اس شرف منو حاصل ہے میرے کریم دے جوڑیاں دی خیرات ہے الحمدللہ ماشاءاللہ مرحبا آسی صاحب دے نال بڑیاں ساریاں آساں وابستہ نے ایک نوی آس ہے یہ دو حسن اتفاق دے نال اتفاق حسین نہ ہے میرے شاگرد دا تے او آج منت من رہے ہے بڑی خوبصورت منت انہیں مننی ہے آندہ ہے جی دعا کراؤ پیر مینو مندہ ہے آندہ دعا ادھرو کراؤ مینو یہ نہیں سمجھ آ رہی کہ مرشد کہڑا ہے الحمدللہ کہندہ جی دعا کراؤ کہ میری ہوئے شادی تے نکاح پڑھن 5 پیر تے خطبہ پڑھن مولانا عمران آسی صاحب انشاءاللہ گرنٹی تے ضمانت فیصلہ آباد دی تکڑی شخصیت جڑی اہل سنت دیئے وہ انشاءاللہ میں لے کے دیاں گا حضرت علامہ دی خدمت دے وچ ایک گزارش ہے آسی صاحب دی بارگاہ دے وچ حوالے دے نال گل آئی ہے تو میں کیا پیش کر دیں جی انشاءاللہ میرے کو وقت ہویا تو میں ضرور حاضر ہوں تاریخ تسی رکھنی ہے تاریخ تسی رکھنی ہے ضرور آواں گے بڑے سارے بچے نوجوان بیٹیاں ایسی ہیں جنہ دی تمنا کہ ایسی سب ضرور آمن میرے نکاح پڑھا جاؤں اور میں جاننا بھی ہے کدے وقت ملے تو انشاءاللہ میں ضرور حاضر ہوں نہ کدے جتھے میں موقع مل جاوے تھی اللہ تعالیٰ سارے دے بخت بلند فرمائے نبی پاک دے سے رات بھی میں جس محفل تے ساں 3 سال بعد موتھے گیا میں نے انہوں دے گھر میں جدو گیا تھی پہلی بار تو نہ کہ جی ساڑیاں 7 بیٹیاں نے دعا کرو اللہ پتر دے میں کہا جی ہونو اودوں ہی آواں گے جدو پتر آوے گا میں کل 3 سال بعد گیا تو انہوں نے کہا جی اللہ نے 2 پتر دیتے ہیں الحمدللہ پرسو ابورے والا سا بھائی شہزاد عالم دیتے وہ بھی انہوں نے دسے 4-5 دن پہلے انہوں نے کہا جی 17 سال بعد اللہ پتر دیتا پچھلے سال دعا کر کے گئے 17 سال بعد اللہ نے پتر عطا کر دیتا ہے اللہ سارے نہیں قبول فرمائے نبی پاک دے جوڑی پاک اندر صدقہ ان چلیے واپس ایک باری سبحان اللہ بول کے ملتا ابو جال پوچھتا ہے جی نبی تے 10 مٹھی چکی ہے مسکرا کے میرے نبی فرمایا ایک آدھی نبوت ہوئی میں 10 مٹھی چکی ہے اندر نبوت کی فرمایا نبوت ہے جو مٹھی چے او دسے میں کون ابو جال کہندا ہے جو مٹھی چے تے بولدا ہی نہیں فرمایا سن پھر بولدا ہی ابو جال پھر لوگ انہوں دسدا ہوندا سی کی دساں یار جدو مٹھی لائی نا میں کان دے نال تے مٹھی میری قبضہ میرا ہاتھ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے منوں پیاں پوچھ دیا سن ہے تے اسی بھی پتھر نہ تو ہو رہے کیویں دا پتھر آؤ نہ رل کے تے پروکیاں والا تو چلیے تصور چ مکے تے جا کے نہ پتھراں نو تصور چ پوچھ کے آئیے او پتھرو تسی تے بول دے نہیں تہاڈی تے برادری نہیں بول دی تے اے کیویں بولے ہو تے پتھر کہن گے اونج اسی نہیں بول دے پر جڑا محمد واری بھی نہ بولے ہو کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا جڑا کملی والے دی عزت واری بھی نہ بولے کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا ایتھے تے پتھر بول دے رل کے پڑھیے بھائی ہاتھ کھڑا کرو جنہیں میں نبی پاک دی نعت پڑھنی نہیں ہاتھ تھے رکھے میں ویکھنا کنے کھڑا نہیں کیتا ماشاءاللہ نیچے کر لو ہن میں تسی پوچھنا اسی صاحب کیوں ہاتھ کھڑے کیتے تے میں داسی جاواں مصر دی منڈی لگی سی نا تے مائی وڈیری جی حضرت جی
تے منڈیاں نو پی آکھے وے ہٹو وے بچو وے راہ دیو. او منڈے آکھے ماں کدھر لگی آری رش بڑا کہندی سونے یوسف پہ وکدا ہے. آکھیا وکدا پر تو کدھر کہن لگی ماں بھی خریدن آئی ہاں. تے مولانا غلام رسول عالم پوری دی زبان چ منڈا بول کے کہندا ہے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا تے صدا پہ آئے پاری. نام آکھیا مائی گھر چلی جا تینوں کی پتہ ہوئے ایتھے عزیز مصر دا خزانہ ترکڑی چ رکھیا گیا ہے تے ترازو دے پلڑے چ حضرت یوسف نو بٹھایا تے یوسف دا پلہ اجے بھی باری خزانہ مک گیا ہے. نبی نال کون تلے؟ تے منڈے نے مائی نو پوچھا تو کی لے کے آئیاں خریدن لے کہنے لگی پتر میں سن کے آئیاں یوسف اونوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئیاں. تے منڈے پوچھا مائی تیری ساری دولت ہے کنی؟ کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں ہی لے آئیاں. انہیں آکھیا مائی یوسف کو اٹیاں تے وکدا ہے. تے مائی رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں وکدے پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دا نام آوے گا کدھر وچ اٹیاں والے دا نام آوے گا. تے میں ہاتھ اس تو کھڑے کرائے نے رل کے نبی پاک دی نعت پڑھیے اور جدو قیامت نو حسان بن ثابت ورگے بڑے بڑے نعت خانہ دا نام نہ وچ کدھر ساڈا اٹیاں والے دا نام بھی آئے جا. ہن جنے پڑھنی نعت ہاتھ کھڑا کرے میں نہ رل کے بھائی اتھے یاد رکھے انہوں سارے مل کے پڑھئے. او پتھران تو قلم بڑا جاندہ ہے کہ سکیاں کھجوراں اگا جاندہ ہے. او پتھران تو قلم بڑا جاندہ ہے کہ سکیاں کھجوراں. او پتھراں تو قلم تے سکیاں کھجوراں اگا جاندہ ہے. او ڈبے بیڑے ترا جاندہ ہے. او ڈبے بیڑے ترا جاندہ ہے. تے گنگیاں تھی گلاں کرا جاندہ ہے. او گنگیاں تھی گلاں کرا جاندہ ہے. او پتھراں تو قلم ایک باری میرا دل خوش کر دیا پڑھ کے. او پتھراں جاندہ ہے. او ڈبے بیڑے ترا جاندہ ہے. گنگیاں تھی گلاں کرا جاندہ ہے. او پتھراں تو قلم پڑا جاندہ ہے. او پتھراں جڑا پتھراں نو زندہ کر لیندا وہ دلاں نو زندہ نہیں کر سکدا. گرامی اکادر ابو جال دا پتر اکرمہ میرے نبی کو گزرے کہندا نبی نے فرمایا جی کہندا کوئی معجزہ وکھا. فرمایا مانگنا. ابا تے او دا گھروں ہی پتھر لے کے آندا او نہیں نہ لے کے آیا. انہیں ارد گرد ویکھیا کی منگا او ویکھیا کہ ہاؤس دے دوسرے کنارے پتھراں دے ڈھیرے. میرے نبی نے کہتا محمد کدے او پتھر بلاوے نا تے او پانی تے ٹر کے آوے تے تیرا کلمہ پڑھ کے پھر واپس جاوے تے میں مان جا تو نبی ہے. انہی دے تے میرے نبی وضو کر کے اٹھ کے کھڑے ہو گئے. حضور نے ہاؤس دے دوسرے کنارے ویکھیا تو تھے کافی پتھر پہ. حضور نے فرمایا اکرمہ پتر کیڑا پتھر بلانا ہے؟ کہنے لگا میرے نبی فرمایا
بلایا نہیں، پوچھیا فرمایا او کیتا نہ تے پتھر پانی تے دوڑ کے تے ٹردا ہوئے تے نالے آکھے جی میں آیا جے، میں آجی میں آیا، اجے بلایا نہیں میرے نبی، بس پوچھیا او، اشارہ ہویا میرے نبی دا تے کہندا میں آیا جے۔ پتھراں تو کلمے پڑھا جان دا تے سکیاں کھجوراں اگا جان دائے، اس محبوب دیا میں کی شانہ بیان کراں۔ گرامی قدر حضرات، تو کون ہے جڑا نبی نو یا نبی یا رسول کہہ کے نہیں، کیڑی مخلوق ہے جن نے نہیں پکاریا؟ یہ ہرنیاں دے ٹولے ویکھاں، جے میں اونٹاں دیا ڈاراں ویکھاں، میں کیڑے پرندیاں دیا بھی ڈاراں عرض کراں جنہ رسول اللہ نو یا رسول یا نبی کہہ کے پکاریا؟ ایمیں لوگ پہ آخد نے کتھے لکھیا؟ وہ پڑھو گے تے مل جائے گا، پڑھو تو صحیح، پڑھو گے تے ملے گا، حدیث سے بھی ملے گا، قرآن سے بھی ملے گا۔ گرامی قدر حضرات، اللہ نے فرمایا یا ایوہ النبی، اے نبی، اے بولے جی اے، میں تو پہلے کسی میں گل صرف جی یا نبی تے کرنی ہے بس۔ ہاں جی میں اس آئے دے ایک لفظ تے ٹوڑیا نا، آج بعض لوگ ملا شریف آیا نا تے اتھے کئیاں لوگاں ابھی تقریرہ ہن کرنی، انہاں کہنا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم 40 سال بعد نبوت دا اعلان کیتا میرے نبی نے، جدو عمر مبارک 40 سال ہوئی، پھر حضور نے فرمایا میں نبی نہیں، تو لوگ آنکھیں چلو نبی۔ وہ کہندے نے کہ 40 سال بعد نبی پاک نو پتہ لگا سی میں نبی ہوں، پہلے نہیں سی پتا کہ میں نبی ہوں، یہ تے وحی آئی تے پھر پتہ لگا میں نبی ہوں۔ یاد رکھیں، یاد رکھیں، یاد رکھیں، یاد رکھیں، یاد رکھیں، ہر عہدہ بندے نو پڑھ کے لکھ کے پھر مل دے، پر نبوت دی ڈگری ایسی نہ تے نبی ریٹائر ہوندا ہے، یاد رکھ، نبی ہمیشہ تو نبی ہوندا ہے تے ہمیشہ تک نبی ہوندا ہے۔ اور تسی پوچھو گے آسی صاحب کو دلیل تے میں قرآن پڑھاں گا، پڑھاں قرآن، بھائی جنہوں اپنے نبی دی نبوت تے مان ہے تے اس گل تے مان ہے، شکر ہے سونے تیرا غلاموں او بولے سبحان اللہ۔ اللہ سانو حضرت موسیٰ دا امتی بنا دیندہ، تے اساں کوئی توڑا اے روڈ جڑا جا رہا ہے کی نام ہے دا ناڑ والا روڈ کو جام تے نہیں سی نہ کر لینا کہ یا اللہ سانو حضرت موسیٰ دا امتی کیوں بنائے؟ جی اللہ سانو حضرت عیسیٰ دا امتی بنا دیندہ تے اساں کو فیصل آباد جا کے تے دھرنا تے نہیں سی نہ دے لینا سانو حضرت عیسیٰ دا امتی کیوں بنایا؟ ناز نہیں جی ہوندہ، جب ازل دے دیارے روحاں دی ونڈ ہوئی ہوئے گی تے اللہ فرمائے ہوئے گا آدم آ روحاں تیری امتی ہون گیا، ابراہیم آ تیرے، موسیٰ آ تیرے، عیسیٰ آ تیرے، محمد دا میلاد منایا کر، ازل دے دیارے محمد دی ونڈ بیچ آیا سائیں، میلاد منایا کر سونے دا جنہیں تینوں ازل دے دیارے اپنے واسطے چون لیا، آکھے آ منو دے دے، آ گندے مندے منو دے دے، دیکھی مکرم دی نگاہ کر کے انہوں نے ایڈے سونے بنا دینا ہے، نبیاں انہاں چی شامل ہوں دیاں دعاواں کریا کرنی ہے۔ حضرت موسیٰ بھی آکھنا اللہم اجعلنی من امت محمد، یا اللہ منو محمد دا امتی بنا دے، نبی بھی انہاں چی شامل ہوں دیاں دعاواں کرن کے میں انہوں نے یہ جدہ بنا دے مانگا۔ گرامی قدر حضرات، پڑھاں قرآن، اچھا بولو موتی علی سرکار، تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ، انہا اچھا بولو گلا خراب ہو جائے، گھر جاؤ تے پوچھن گھر والے تیرے گلے نکی ہو یا آکھے حضور دا ملاس ہونے تے ہمیں جوش آیا تے میں سبحان اللہ دے نبی حضرت عیسیٰ پیدا ہوئے نا تے بغیر باپ دے پیدا ہو گئے ماں دے شکر مریم بطول پتر لے کے نا تے وادی چاہیے بستی